اور شان رمضان شریف اور بالخصوص تحفظ ناموس رسالت مصطفیٰ کریم دی حرمت تے عزت دے اتے مر مٹنا مسلمانوں دا سب تو اول ایمان بھی ہے اور ایقان بھی ہے اور جان بھی ہے۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ البقرہ دے وچوں ایک آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ نے قرآن کے اندر ارشاد فرمایا کہ اے ایمان والو، تسی توجہ میری طرف رکھنی ہے۔ اللہ فرماتا ہے کہ اے ایمان والو، رب نے کیا ہی خوبصورت ترغیب دا جملہ ارشاد فرمائے۔ مالک نے یہ نہیں ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا اسلموا جو مسلمو کہ اے مسلمانو، نہیں، اللہ ارشاد فرمائے کہ اے ایمان والو، ترغیب دا جملہ ارشاد فرمائے۔ اللہ فرماتا ہے کہ تواڈے اتے روزے فرض کیتے گئے نے، جیویں کہ تواڈے تو پچھلیاں امتاں دے اتے اللہ نے روزے فرض کیتے سن، لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ، اپنے دل دی صفائی پاکیزگی طیب و طاہر دل لے کے مولا دی بارگاہ وچ آؤ، اللہ تواڈے سارے گناہاں نوں معاف فرما دے وے فرمایا۔ احباب، اسلام دے پنج بنیادی ارکان نے۔ سب تو پہلا ارکان ہے کہ ایمان، انسان دا ایمان۔ اگر ایمان نہیں، لکھاں کروڑاں خرباں روپے نے تو کسے کھم دا نہیں، وہ دوزخ دا بالن ہے۔ خدا دی قسم ہے، بھاویں رنگ دا بھی کالا ہے تے غریب تے جھوپڑی والا ہے، ایمان مضبوط ہے تو وہ مڑ جنت دا مستحق ہے فرمایا۔ پہلا ارکان ایمان ہے، پھر حج ہے، روزہ ہے، زکوٰۃ ہے، رمضان شریف دے روزے نے۔ اللہ نے باقی ارکان دا جڑا ذکر فرمایا ہے وہ قرآن مجید دی متعدد آیات بینات و کلمات کے اندر ارشاد فرمایا ہے، کئی تھاماں دے اوتے ارشاد فرمایا ہے، مگر رمضان شریف دا ذکر دینا روزیاں دا ذکر اللہ نے خاص طور دے ایک تھان دے ارشاد فرمایا کہ اے ایمان والےو، تواڈے اوتے روزے فرض کیتے گئے نے جس طریقے نال کہ پچھلیاں امتاں دے فرض ہن، اور تاکہ تسی پرہیزگار تے متقی بن جاؤ۔ اور روزے بھی کنے فرض نے؟ ایام معدودات، فرمایا کہ وہ چند دن گنتری دے دن نے، یا 29 روزے ہو جان گے یا 30 ہو جان گے، جدو 29 یا 30 روزے رکھ لو گے رب دی جنت دے طلبدار دے مستحق بن جاؤ گے فرمایا۔ سب تو پہلے جد الانبیاء بابا آدم پاک، بابا آدم علیہ السلام تمام نسل انسانیت کا باپ ہے۔ جس وقت وہ جنت تو باہر آئے نا، تے انڈیا دے اندر ایک علاقہ ہے سرادیپ، او دے اندر اترے آئے تے حضرت حوا پاک جدے دے اندر تشریف لے گیاں۔ ایک رب دی ناراضگی دا اظہار، دعا جدائی دا خیال، رب دے خوف تے ڈر دی خشیت دل دے اندر، تے انہاں دا مڑ ملاقات ہوئی مقام عرفات جبل نور پہاڑ ہے۔ اللہ سب نو انہاں نوریاں اکھاں دے نال او سونا پہاڑ ویکھن دی توفیق عطا فرمائے، آمین آکھ چھڈو۔ میں ویکھ کے ہاں، اللہ تانوں بھی ویکھن دی توفیق عطا فرمائے۔ جبل نور پہاڑ دے اتے انہاں دوہاں دی ملاقات ہوئی۔
جدو ملاقات ہو گئی نا تو ایک دن باب آدم علیہ السلام نے اپنا چہرہ مبارک آئینے دے اندر یا پانی دے اندر یا کسی شاید دے اندر اپنا چہرہ مبارک ویکھیا نا تے ویکھ کے آدھے نے کہ مولا جڑا حسن و شباب جڑیاں نعمتاں حسین و جمیل خوبصورتی میرے چہرے نو یا میرے اندر تو اپنے صفتاں پیدا کیتیاں سی جنت وچ میرے مولا او ہن کوئی نہیں میرے تو حسن ہن او چھن گیا ہے واپس لوٹ گیا ہے تے مالک کریم نے کی غیبو آواز دیتی اللہ فرمایا اے باب آدم علیہ السلام اسی تیرے تے راضی ہو گئے ہیں تو جڑا بھول کے ہاتھ ہی شجرتا فتکونا جڑا بھول کے شجر دا درختا نسیان دی وجہ نال تو پھل کھا بیٹھا سے تیرا ارادہ کوئی نہیں سی اسی تیرے اوتے راضی ہو گئے ہیں اے آدم پاک مہینے دے 3 روزے رکھ گئے میں رب جنت دیاں ساریاں نعمتاں نال مالا مال فرما دے گا فرمایا باب آدم پاک نے ہر مہینے دے 3 روزے رکھے اتفاق دی گل ہے کہ جدو غیبو آواز آئی سی نا اس دن مہینے دے چندر دی 13 تاریخ سی آپ نے 13 دا روزہ رکھیا مڑ 14 دا رکھیا مڑ 15 دا رکھیا خدا دی قدرت ایسی بے دن بھی روشن تے رات بھی روشن سن ادو چاندر دی روشنی سی ادو دن سورج دی روشنی سی انہاں ایام نو ایام بیض کہندے نے باب آدم پاک نے ساری زندگی او مہینے دے 3 روزے انہاں دے اتے فرض سن انہاں خدا دے شکر وچ جدو پہلا روزہ رکھیا تے ویکھیا کہ حسن وچ کچھ جوانی آ گئی ہے کوئی شباب وچ مہربانی ہو گئی ہے جدو دوسرا روزہ رکھیا مڑ حسن کچھ ود گیا جدو تیسرا روزہ رکھیا تے ویدے کی نے جنت دیاں او تمام نعمتاں جڑیاں واپس چلیاں گیا سی وہ باب آدم دے اندر موجود ہو گیا نے اللہ نے جنت دیاں تمام نعمتاں دے نال مالا مال فرما چھوڑیا ہے فرمایا حضرت داؤد علیہ السلام نے بھی روزہ رکھیا ہے اور حضرت موسیٰ علیہ السلام نے 40 دن روزے رکھے نے حضرت عیسیٰ علیہ السلام نے 2 مہینے روزے رکھے نے اج تک عیسائی لوگ جڑے انہاں نو منن والے انہاں دے پیروکار نے وہ بھی 2 مہینے دے مسلسل روزے رکھتے نے مگر انہاں دا طریقہ کار مختلف ہے مگر میرے محبوب نو اللہ نے مہینے دے 3 روزے حضور دی امت تے فرض کیتے نے تے فرض بھی ان کیتے نے اللہ فرماندا ہے کہ جی میں پہلیاں انبیاء تے امتاں دے روزے فرض سن مگر انہاں وچ مختلف رائے سی شروع دے جدو روزے فرض ہوئے نا انہاں وچ یہ گل سی کہ جڑا بندہ افتیاری کر لیندا سی او پھر سومن تو بعد کچھ کھا نہیں سی سکتا سمجھ لو کہ وہ دی سیری بھی دی افتیاری کٹھی ہو جاتی سی مگر حضور دی امت نو اللہ نے اے انعام کیتا ہے ماہ سیام دے اندر کسے بندے نو اے اجازت نہیں سی کہ رات تے وقت کوئی بندہ اپنی بیوی دے نال قربت حاصل کر سکے اللہ نے محبوب دی امت نو او انعام دیتا ہے فرمایا کہ ہن افطاری کرو گے رب افطاری تو لے کے صبح دی اذان تک فرمایا پھٹن تک اللہ فرماندا ہے تو آدھے واسطے روزی دے رزق کے حلال میں حلال کر چھوڑیا ہے رب طاقت دے فرمایا تے تسی اپنی بیویاں دے نال رات تے وقت قربت بھی حاصل کر سکتے ہیں اللہ فرمایا محبوب دی امت نو میں او کرم کیتنے جڑے کسے نبی دی امت تے مہربانی نہیں ہوئی جڑی محمد مصطفیٰ دی امت تے مہربانی ہوئی جی فرمایا اور گفتگو بڑی لمبی ہو جیسی کیونکہ میرا موضوع آج تھوڑا طویل ہے اللہ پاک نے پھر حضور دی امت تے او کرم کیتا ہے باب آدم علیہ السلام تو لائے کے تے عیسیٰ روح اللہ تک جتنے انبیاء آئے نے یا جتنے انبیاء دیاں امتاں آئیاں نے اللہ نے اے 5 انعامات خصوصی طور دے کسے نبی دی امت نو عطا نہیں کیتے جڑے رب نے حضور دی امت نو عطا فرمائے جے فرمایا پہلا انعام کی سی پہلا انعام ہے کہ روزے دار جدو روزہ رکھدا ہے صبح سحری واسطے اٹھدا ہے اس وقت ان اللہ و ملائکتہ علی المستحسرین اللہ دے فرشتے اس سحری کھاون والے دے اتے اپنی خاص رحمت بھیجتے نے او دے واسطے دعائے مغفرت کردے نے
مڑ پہلا انعام رب نے حضور دی امت تے عطا فرمایا ہے، فرمایا کہ جدو سارا دن بھوک پیاس افلاس تو بندہ نڈھال ہو جاندہ ہے، بالکل گرمی دی شدت تے حدت اختیار کر لیندا ہے، منہ دے وچوں شام دے وقت او دے سمیل آندی ہے، ایک بو جی پیدا ہوندی ہے، او دے تو بندے نفرت کردے نے کہ دا میدا خالی ہون دی وجہ نال اے دے منہ دے وچوں ایک بو جی آندی پئی ہے، سمیل آندی پئی ہے۔ اللہ فرماندے تانوں پتہ نہیں کہ جس بندے نے میری رضا دی خاطر سارا دن روزہ رکھیا ہے، اے دے منہ والی جڑی بو ہے او میں رب تو مشک تے امبر تو بھی آلہ ہے جڑے اس روزے دار دی منہ والی بو پئی آ رہی ہے فرمایا۔ اور دوسرا فرمایا کہ روزے دار واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعائے مغفرت فرما دیاں نے۔ کوئی ماشاءاللہ پڑھے لکھے لوگ بیٹھے ہو، کوئی بندہ اج اس شاید دا شمار کر سکیا ہوئے کہ ایک سمندر دے اندر کتنیاں مچھلیاں نے، کوئی شمار نہیں کر سکتا کہ کتنے سمندر نے، کتنے دریا نے، پھر اگے ندیاں نالیاں نے، انہاں دی تمام مخلوقات اس روزے دار واسطے دعائے بخشش اور دعائے مغفرت فرما دیے۔ خدا دی عزت دی قسم ہے جدو سمندر دی دریاواں دیاں مچھلیاں دا شمار نہیں ہو سکتا کہ روزے دار واسطے دریاواں دیاں مچھلیاں دعائے مغفرت کر دیا نے، تو خود رب رحمان کیوں نہ انہوں بخشے گا جن دے واسطے رب دی ساری مخلوق دعائے مغفرت فرما رہی ہے۔ رب نے کتنے ہی نام فرمائے نے روزے دار واسطے، بالخصوص روزے دار واسطے اور حضور دی امت واسطے رب نے ایسے ایسے کرم نوازی تے مہربانی فرمائی ہے۔ تیسری گل حضور نے ارشاد فرمایا کہ اس مہینے دے اندر سرکش شیاطین جڑے لوگاں نوں آپس وچ لڑا دیندے نے، چگلیاں کراندے نے، لوگاں دے اندر دنگا فساد کرا دیندے نے، میرے محبوب نے فرمایا سرکش شیاطین نوں اللہ دے فرشتے جکڑ دیندے نے، انہاں نوں بند کر دیندے نے، انہاں نوں جیل وچ فرمایا کہ بند کر دیندے نے۔ تیجا انعام حضور دی امت اے وے۔ چوتھا انعام میرے محبوب نے ارشاد فرمایا، چوتھا انعام اے وے کہ اللہ کریم روز فرشتہ نو حکم دیندے کہ فرشتو میرے روزے داراں واسطے میری جنت نو سجا دو، حوراں نو فرمایا کہ انہاں دا بیوٹی پارلر کرا دو، انہاں نو ہار شنگار کرا دو، تے حوراں کہندیاں نے کہ مولا ساڈے شوہر کتھے نے؟ اللہ فرماندا ہے کہ او اس وقت روزے دار نے، جدو روزے کھلن گے میں رب دی طرف آمن گے، تواڈا نکاح بھی انہاں نال کرن گا، تواڈے او مالک ہویں گے، تواڈے او شوہر روزے دار ہویں گے جڑے حضور دی امت تے روزے دار نے، رب انہاں نو مرن تو پہلے جنت یا حوراں نال نکاح عطا فرما چھوڑیا فرمایا۔ پانچواں انعام اے وے، حضور نے ارشاد فرمایا پانچواں انعام اے وے کہ اللہ روزے دار دی دعا نو رد نہیں کرتا، اللہ او دی دعا نو ضرور قبول فرما دے، بالخصوص روزے دار دی دعا نو۔ جس وقت روزے دار دعا منگدا ہے اللہ او دی دعا نو رد نہیں کردا، رب او دی دعا نو ضرور قبول فرما دے۔ ہاں دعا کرن دے اندر تھوڑی ساری غلطی بھی ہو سکتی ہے اور بعض دفعہ دعا دے قبولیت کے اندر تخیر ہو جاوے تو انسان نو شکوہ نہیں کرنا چاہیے۔ حضرت یحییٰ علیہ السلام بار بار مولا دی بارگاہ چ روندے ہیں تے دعا منگدے ہیں مگر دعا قبول نہ ہوندی ہے۔ فرمایا مولا میری دعا قبول نہیں کردا، باقی گناہگاراں دی دعاواں نو قبول فرما لیندا ہے۔ اللہ فرماندے جڑا پیارا بندہ ہوئے میرے کول منگے، مینوں دی آواز بڑی پسند لگدی ہے، میں چاہنا کہ بار بار میرے تو منگدا رہے، ایندا منگنا مینوں اتنا پسند ہے، فرمایا کہ ایندا منگنا بار بار میں رب نو بڑا مقبول ہے۔ کوئی گناہگار سیاکار منگے تے اللہ فرماندے دی آواز بھی مینوں پسند نہیں ہے، اینو دیو تے اینو تو جان چھڑاؤ، اینو پرے کرو، مگر جدوں نیکوکار کوئی منگے اللہ فرماندے تیرا منگنا، تیری آواز، تیرا جھکنا، تیرا رونا میں رب نو اتنا پسند ہے، میں آدھا کہ روز تو منگدا رہے میں تیری آواز سندا رہاں، تینوں عطا فرماندا رہے جاواں۔ فرمایا یہ پانچ انعام اللہ نے حضور دی امت نو عطا فرمائے نے۔ اور ماہ سیام مسلمانہ واسطے او مقدس مہینہ ہے، او بابرکت تعظیم والا مہینہ ہے کہ ایک مجوسی اگ پرست جڑا اگ دی پوجا کرن والا سی، ایک دن باہر نکلیا تے ویکھیا کیے کہ ماہ رمضان دا مہینہ مسلمانہ دا مہینہ ہے، ویکھ رہا کہ اندا پتر سرے بازار دے اندر کوئی چیز کھا پی رہا ہے، انہیں انہوں پکڑیا تے دو چار چماٹے لائے،
آکھے تینوں شرم نہیں آندی کہ محمد مصطفیٰ دے غلاماں دا مہینہ ہے تو او دا احترام نہیں کردا؟ جس وقت مسلمان مجوسی فوت ہو گیا، انہوں کسے نے خواب دے عالم وچ ویکھیا، پوچھا کہ سنا تیرے نال کی بنی؟ انہیں آکھے رب نے مینوں جنت اعلی مقام عطا فرمایا۔ انہیں آکھے تو تے غیر مذہب سی، مجوسی سی، تینوں کیویں رب نے جنت دیتی ہے؟ انہیں آکھیا کہ بس مسلماناں دے مہینے ماہ رمضان دا میں ادب دے احترام کیتا ہے، او دے صدقے رب نے میرے زندگی دے سارے گناہ معاف فرما کے جنت عطا فرما چھوڑی جے۔ فرمایا کم از کم اسی روزہ نہیں بھی رکھ سکتے، اگر روزے رکھن دی توفیق نہیں، بیماری دی وجہ ہے، میرا خیال ہے کہ روزہ صحت ہے، روزہ انسان نو بیماریاں تو ختم کرتا ہے۔ اگر نہیں بھی رکھ سکتے تو کم از کم روزے دے ماہ سیام دا احترام تا آپ کریے۔ نبی پاک دے زمانے دے اندر 2 عورتوں نے روزے رکھ لیے، جدو روزے رکھے نا وہ چیخ فکار کی جامن، روئی جامن۔ لوگوں نے حضور دی بارگاہ شکایت کی تھی کہ یا رسول اللہ عورتاں رو رہی نے، انہاں دی جان نکل رہی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا اے پیالہ لے جاؤ، اس پیالے وچ انہاں نو آکھو الٹی کرن، کائے کرن۔ جس وقت انہوں نے الٹی کی تھی نا، اس پیالے دے وچ خون دے لوتھڑے آ نکلے۔ جدو لوتھڑے لے کے لوگ حیران ہو کہ کی وجہ اس الٹی دے وچ خون دے لوتھڑے آئے نے؟ نبی پاک دی بارگاہ چو خون دا پیالہ لایا گیا۔ حضور نے فرمایا کہ انہوں نے غیبت کیتی ہے، چغلی کیتی ہے، کچا گوشت، بدبودار گوشت کسے دا کھادا ہے، اس وجہ کر کے انہوں نے روزہ نہیں برداشت ہو رہا اور انہوں دے پیٹ کے اندر وٹ پائے رہے نے، اور انہاں خون دی الٹی کیتی ہے، دے وچوں لوتھڑے خون دے آئے نے۔ حضور نے فرمایا جیڑا بندہ روزہ رکھے او دی زبان دا بھی روزہ ہے، ان دی اکھ دا بھی روزہ ہے، او دے کان دا بھی روزہ ہے، ان دے ہاتھ دا بھی روزہ ہے، او دی روح دا بھی روزہ ہے۔ ایسا روزے دار دوتے خدا دے فرشتے بھی رشا کرتے ہیں، ایسا روزے دار دعا تے ہاتھ بعد اٹھا دے اللہ دعا نو پہلے قبول فرما لیندہ ہے۔ فرمایا اج تواڈی طبیعت ڈھلی ہے، سبحان اللہ اچھی آکھو چا۔ نبی پاک دی خدمت کے اندر ایک سائل حاضر ہویا، صحابی، اس آکھیا بھی سونیا میں روزے دی حالت وچ ہلاک ہو گیا، آقا ہلاک ہو گیا۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں کی ہویا ہے؟ اس نے کہا یا رسول اللہ میں ہلاک ہو گیا۔ میرے کملی والے نے فرمایا کی کر بیٹھا ہے؟ اس نے کہا سونیا میں روزہ توڑ بیٹھا، میرے تو روزہ ٹوٹ گیا ہے۔ میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا مڑ انہیں کر ایک غلام آزاد کر۔ انہیں کہا آقا میرے کو غلام آزاد کرن دی طاقت کوئی نہیں۔ میرے نبی نے ارشاد فرمایا مڑ اس طرح کر 60 مسکینہ نو کھانا کھلا۔ اس نے کہا یا رسول اللہ میں 60 مسکینہ نو کھانا بھی نہیں کھوا سکتا، غریب آدمیاں۔ میرے نبی نے ارشاد فرمایا مڑ 2 مہینے دے روزے رکھ لے۔ اس نے کہا آقا پہلے تو ایک روزہ توڑ بیٹھا، مڑ 2 مہینے دے روزے کیویں رکھاں؟ یا رسول اللہ 2 مہینے دے روزے بھی نہیں رکھ سکتا۔ میرے نبی خاموش ہو گئے، اس سائل بیٹھ گیا۔ اتنی دیر گزری کہ کھجوراں دا ٹوکرا میرے مصطفیٰ دی خدمت کے اندر حاضر ہویا۔ فرمایا صحابہ کرام دا کی عقیدہ سی؟ جدو بھی کوئی گناہ کر بیٹھتے سی، اپنی جاناں دے ظلم کر بیندے سن، اگر کوئی غلطی ہو جاندی سی انہاں دا اور کوئی مداوا نہیں سی، میرے مصطفیٰ دی خدمت حاضر ہو کے اس دکھ سکھ چھڑا لیندے سی، دکھ سکھ بانٹ لیندے سی۔ اس صحابی دا عقیدہ سی کہ گناہ کیتا ہے خدا دا، بخشن والی ذات خدا دیے، انہوں چاہیے سی جانا مسجد وچ، مگر مسجد وچ نہیں گیا، پہلے محمد دی بارگاہ وچ آیا ہے۔ انہوں پتہ ہے کہ اگر گناہاں دی معافی ملنی ہے تو محمد مصطفیٰ دی بارگاہ وچ معافی ملنی ہے۔ فرمایا میرے نبی علیہ السلام نے کی ارشاد فرمایا، حضور فرماتے نے بیٹھ جا۔ او صحابی جدو بہ گیا اتنی دیر دے اندر کھجوراں دا ایک ٹوکرا آیا ہے۔ کھجوراں دا جدو ٹوکرا ہے میرے نبی ارشاد فرماتے نے این السائل، سائل کتے گیا ہے؟ جڑا سوال کرن والا سی، جڑا سوال پوچھن والا سی، او سائل حاضر ہویا۔ میرے نبی کی ارشاد فرماتے نے، حضور فرماتے نے اے ٹوکرا لے جا مدینے دے غریباں دے اندر تقسیم کر دے، تیرا کفارہ ادا ہو جائے گا۔ اس سیل کہندے سونیا پورے مدینے وچ تمام غریباں تو سب تو بڑا غریب میں ہاں، میرے تو بڑا غریب کوئی نہیں۔ میرے نبی فرماتے نے سیلا ٹوکرا لے جا،
تو بھی کھا لے اپنے بچہ نو کھوا لے تیرا کفارہ جانے حسنین دا نانا جانے فرمایا کہ تیرا کفارہ جانے اور حسنین دا نانا جانے اج تہاڈا ذوق ڈھلا اگر ذوق ہوے تے میں ایک شعر پڑھ دینا سبحان اللہ اچھی آکھو جہاں مجرم کو ملتی ہیں جزائیں بھی عطائیں بھی مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے گئے عنایت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں وہ نظروں میں محبت ہو تو ایسی ہو یا سبحان اللہ تو میں جماعت کھڑی چکر نہیں سبحان اللہ اچھی کرو آج دا بڑا کھلیاں گلاں تواڈے نال کرنے موڑ سبحان اللہ ڈیلی سبحان اللہ ہور اچھی کرو جڑے بندے ستے پے نے اے بھی جاگ جائیں سبحان اللہ ہاتھ چاک ہور اچھی ہو جائے میرے مصطفیٰ کریم دے غلامو کریم آقا علیہ السلام دے سچے امتیو اے ماہ سیام دا او مقدس مہینہ ہے کہ جس مہینے دے اندر رب روز افطار دے وقت 60,000 جہنمیاں نو جہنم تو کٹ کے جنت دا ٹکٹ عطا فرما چھوڑ دے فرمایا اے او ماہ سیام دا مقدس مہینہ ہے اور اے او با برکت مہینہ ہے کہ قیامت والے دن ہر بندہ فرمایا کہ اپنے اپنے دروازے تو جنت داخل ہوئے گا مگر قیامت والے دن جب تو جنت وچ داخل ہوئیں گے اللہ فرشتہ نو حکم دے گا فرشتو اے نمازیے انہوں نماز دے دروازے تو گزار دو جنت کے اندر ایر فرمایا کہ زکاة والا ہے انہوں زکاة دے دروازے تو گزار دو اے حاجی ہے انہوں حاج دے دروازے تو گزار دو مگر جب روزے دار دی واری آئے گی اس وقت اللہ کی فرمائے گا فرمایا کہ آنا عجزی اللہ فرمائے گا انہوں جنت دی طلب نہیں بلکہ اے دا خود دیدار رب دا طلبگار ہے آج میں انہوں بلا حجاب اپنا دیدار عطا فرما دے گا فرمایا حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ اللہ دے عظیم بزرگ گزرے نے ایک دن مریدان دی محفل دے اندر بیٹھے سن مجمع لگا ہویا سی مریدین محبین متبصرین حاضر خدمت سن اتنی دیر دے وچ باہر شور ہویا کہ خواجہ حضرت خواج خضر علیہ السلام آ رہے نے لوگ دیدار واسطے انہاں دے دوڑ رہے نے بے خواج خضر دی دیدار کریے زیارت کریے انہاں دے مریدین دے وچوں سارے مرید جڑے بیٹھے تھے وہ بھی اٹھ کے باہر بج گئے کہ خواج خضر دی جا کے زیارت کراویے انہاں نوں ویکھاویے مگر ایک مرید وفادار انہاں دی خدمت وچ بیٹھا رہا جس وقت سارے چلے گئے آپ فرمایا تو نہیں گیا باقی دے سارے چلے گئے نے تینوں خواج خضر دا دیدار دے زیارت نہیں چاہی دی انہیں آکے سونیا جن دی زیارت واسطے خود خواج خضر آ رہا ہے فرمایا سانو دا اون پیر دی زیارت چاہیے سا خواج خضر دی زیارت نو کی کرنا ہے فرمایا او خواج خضر دی زیارت واسطے نے تے خواج خضر سونیا تواڈی زیارت واسطے آ رہا ہے فرمایا اس واسطے سانو سونیا تواڈی زیارت سب تو پہلے خواج خضر دی زیارت واسطے آوے معلوم ہویا او خواج خضر تو بھی آلہ ہے تاں سونیا تواڈے دیدار واسطے میں بیٹھا فرمایا رب قیامت والے دن روزے دارانو فرمایا کہ اے روزے دارو تواڈے واسطے جنت دے دروازے نہیں بلکہ تواڈے واسطے جنت بھی نہیں بلکہ مالک جنت دا دیدار ہے اج بلا حجاب رب دا دیدار کر لو فرمایا روزے دار واسطے مثنوی شریف کے اندر مولانا روم صاحب نے ایک بڑی پیاری گل لکھی ہے وہ فرماندے نے 3 بندے سفر کردے پے سن 3 آدمی انہاں دے وچوں ایک عیسائی سی ایک یہودی سی تے ایک مسلمان سی اے مثنوی شریف او بندے پڑھدے نے جڑے لوگ پنچایتاں وچ بھی بہ جاندے نے تے بڑے بڑے فیصلے کردے نے علامہ اقبال فرماندے نے قرآن تو بعد اگر کوئی معتبر مستند کتاب ہے وہ مثنوی شریف ہے مولانا روم رحمت اللہ علیہ دی فارسی دے اندر اسی پڑھی سی مگر ہن اردو دے وچ بھی ترجمہ آ گیا ہے یہ بڑیاں حکایتیاں تے بڑیاں پتے دیاں گلاں نے
وہ فرماتے نے 3 بندے سفر کر رہے سن، ایک مسلمان سی، 2 ایک عیسائی سی، ایک یہودی سی۔ کردے کردے ایک پنڈ کو جا گزرے، کسے چک کو کسے کلونی کو گزرے، انہوں نے رات پائے گی تے رمضان شریف دا مہینہ سی۔ مسلمانوں نے ویکھیا بھی شاید 3 مسلمان نے، انہوں نے حلوے دا پرات ایک لیا تے انہوں دی خدمت وچ روزہ افطار واسطے آپ بھی مسافراں نو پیش کردے ہیں، او افطار واسطے پیش کیتا بھی تسی اس نو قبول فرماؤ، اے نال روزہ کھول لو۔ تسی کیوں پریشان ہوئے پے؟ حلوے دا نام ہے، اس دا سانو خوش ہونا چاہیے، پریشانی تھانوں کی ہو گئی ہے؟ بدائی حلوے والی نام تو ساڈے نام نال مشہور ہے نا، تے تسی الحمدللہ اتنا سیانے لوگ ہو، تواڈے سیان پونے دے میں قربان چلا جاواں۔ بھئی اس پچھلے ہفتے دے اندر مسلمانوں دے اوتے اس قدر ظلم و ستم ہویا ہے، اتنی بربریت ہوئی ہے، خدا دی قسم ہے کہ ماہ سیام دا مہینہ، مقدس مہینہ، ماہ رمضان دا مہینہ، اور او مسلمان جڑے نوجوان روزے دار سن، اور کم کوئی نہیں سی۔ خدا دی قسم ہے اگر صرف ایک جذبہ سی، کٹ مرنا ہے تو محمد مصطفیٰ دی عزت تے کٹ مرنا ہے، اگر جان دیونی ہے تو محمد مصطفیٰ دی ناموس واسطے جان دیونی ہے، انہاں مسلمانہ دی عظمت نو قربان جاواں۔ خدا دی قسم ہے اج لوگ کہندے نے کہ شاید مولویاں دا جھگڑا ایک کسی سیاسی کم واسطے ہے، یا مولویاں دا جھگڑا کرسی واسطے ہے، یا مولویاں دا جھگڑا فرماتے ہیں وزارت واسطے ہے۔ رب کعبہ دی قسم ہے ممبر رسول دے بیٹھ کے میں عرض کردا، مولویاں دا جھگڑا وزارت واسطے نہیں، مولویاں دا جھگڑا فقط سیاست واسطے نہیں، مولویاں دا جھگڑا حلوے واسطے نہیں، مولویاں دا جلوہ محمد دے جلوے واسطے ہے۔ فرمایا لبائی لبائی، ہاتھوں کیا کو لبائی یا رسول اللہ، لبائی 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 رسول اللہ، لبائی لبائی لبائی، ہاتھوں کیا کو لبائی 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 رسول اللہ، لبائی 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 یا رسول اللہ، لبائی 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 لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مگر میں گنہگار دا جملہ ممبر رسول دے جمعۃ المبارک دے تو جمعے نو رمضان شریف دے سن جاؤ۔ اج کوئی بندہ کسی دے سیاسی لیڈر نو گل کرے نو غصہ ہو جاندا ہے، کوئی بندہ ساڈے والدین نو ایک گل مندا بھی کڈ لوے تو اسی زندگی بھر اندر قطع تعلق رکھ دینے ہیں کہ ختم ادنا شادی بیادری بھی ختم۔ خدا دی قسم قربان نہ جاواں، وہ ساڈے ایمان، وہ ساڈی زندگی، ساڈے کاروبار، ساڈی ریاست بعد وچ ہے، محمد مصطفیٰ دی عزت سب تو پہلے ہے۔ مسلمان ہے بھی ایماندار ہو جڑا محمد مصطفیٰ دی عزت دی خاطر کٹ مردا ہے۔ فرمایا مصطفیٰ دا فرمان ہے من سب نبیا فاقتلوہ، حضور نے ارشاد فرمایا اسے کاٹ کر رکھ دو قیامت تک۔ جو میرے کریم آقا کی عزت کے بارے میں غلط الفاظ بولے بھونکے مصطفیٰ دی عزت کو، فرمایا کہ اسے کاٹ کر رکھ دو۔ جدو کاٹ کر رکھ دو گے میرے کریم فرماندے نے میں محمد حوض کوثر دا پیالہ تو خود پلاواں گا۔ فرمایا میرے علی شاہ صاحب کی فرماتے نے میٹھا میٹھا پانی او جندلا دے مدنی دے نامے تے اونوی تے جانی او مارتے بندہ ہے تے نال بھی جاندا ہے، او مارتے بندہ اون بھی جاندا ہے۔ خدا دی قسم ہے، اس زندگی دی کیا بات ہے جڑی زندگی محمد مصطفیٰ دی ناموس دی خاطر کٹ مرے، محمد مصطفیٰ دے قدماں تو قربان ہو جاوے۔ آج لوگ سیاست دے پیچھے لڑ جاندے نے، ایک دوسرے نال تعلق بیاتیاں ختم کر دیندے نے۔ میں منبر رسول تے بیٹھ کے تانوں واضح آدا پیاں وے، کسے سیاستدان دا منہ کھلیا ہے امریکہ دے ڈالر دی طرف، کسے سیاستدان دا منہ کھلیا ہے برطانیہ دے پاؤنڈ دی طرف، کسے سیاستدان دا منہ کھلیا ہے سعودیہ دے ریال دی طرف۔ رب کعبہ دی قسم ہے سنی غریب دا منہ کھلیا ہے آمنہ دے لال دی طرف۔ فرمایا سانو اے دنیا داری تے ڈالر غریباں نو نہیں خرید سکتے،
ساؤ تو تلاش اٹھیے تحفظ ختم نبوت دی تاؤس ختم نبوت دی ساؤ تو تلاش مسجد ساری خون لت پت ہو گئی ہے خدا دی قسم مڑ بھی مسلمانہ دے ایمان دی غیرت نو سلام اسی خالی بیان دے جو گئے ہیں جا او سجاد گانے نشین پیران اوزام جڑی ساری زندگی اپنے مریداں تو ٹیکس وصول کر کے بیٹھے رہنے اج جدو نکلن دی باری آئی ہے او موڑ بھی بیان دیندے پہ نہیں جانا چاہیے ساری ریاست نو خطرہ ہے اوے تیری ریاست بعد وچے اگر ریاست سانو ملیے تو محمد مصطفیٰ دے قدماں دے صدقے ملیے فرمایا اور او نموس ختم رسالت بندے دے وچ ایک کتے جتنی بھی غیرت نہ ہوئے تو قادہ امتی ہے لوگو 63 سال میرے مصطفیٰ نے زندگی گزاری اس دنیا کے اندر 63 سال ایک دن بھی دس دو جدو حضور نے اپنی امتیاں نو یاد نہ کیتا ہوئے کوئی ایک لمحہ بھی دس دو کہ حضور نے اپنی امتیاں دا تحفظ نہ کیتا ہوئے حضور نے بخشش دی دعا نہ فرمائی ہوئے میرے کریم آقا دے جدو آخری وقت وصال ہویا ہے حضرت فضل بن عباس فرماندے نے اور حضرت ابن عباس فرماندے نے کہ اسی مصطفیٰ کریم نو لاہت وچ اتارے سی قبر وچ اتارے سی تے حضرت فضل بن عباس فرماندے نے مصطفیٰ دے چچا زاد وہ فرماندے نے میری آخری خواہش ہوئی کہ میں کریم آقا دا آخری دیدار کر لواں پھر جانے دیدار ہونا ہے کہ نہیں ہونا وہ فرماندے نے میں حضور علیہ الصلوۃ والسلام دا جدو چہرے مبارک تو کپڑا ہٹایا نا آخری وقت قبر وچ لوگو مر جانا ہے کوئی کسی دی قبر وچ داخل نہیں ہوتا قربان جاواں مدینے دی تاجدار دی وفاداری دو او فرماندے نے مصطفیٰ دے چہرے تے تو میں کپڑا ہٹایا تے حضور دے لب ہل رہے سن میں سوچیا کہ حضور دی دا وفات ہو گئی ہے مگر لب کیویں ہلے نے او فرماندے نے میں مصطفیٰ دے لباں نال اپنے کان لائے دا حضور قبر وچ بھی فرما رہے نے اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی اللہم اغفر لی امتی مولا میری امت گناہگار ہے انہاں دے گناہ ول نہ ویکھے میں محمد دی زلف ول ویکھے فرمایا میں روزے نال اتنا زور لاون دے باوجود وصال نہیں کردا تے وصال تواڈا بھی نہیں ہوندا سبحان اللہ ہاتھ چوک کے آکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام آخری وقت جدو قبر وچ بھی گئے نے تے اپنی امتیاں نو یاد کر رہے نے ایک عیسائی پادری نے کتا پالیا سی جدو وہ بھونکے نا حضور دی عزت دے اوتے اس کتے نے ایسا حملہ کیتا اس عیسائی نو سبق سمجھا دیتا اس آکھیا میں کتا ضرور ہاں مگر بغیرت نہیں ہاں محمد مصطفیٰ دی عزت بارے تو بھونکے اور مر زندہ رہے فرمایا بے شک میں جانور دے کتا ضرور ہاں مگر بغیرت نہیں ہاں اس عیسائی نو اس کتے نے واصل جہنم کر کے دسیا کہ لوگو کم از کم مصطفیٰ دا کلمہ پڑھ دیو اتنی غیرت دل وچ ضرور رکھو کہ جتنی عیسائی دے کتے دے اندر غیرت موجود ہے فرمایا حجاج بن یوسف نو کون نہیں جاندا دنیا دا ظالم ترین شخص سی حجاج بن یوسف جس دی تلوار دے نال ہزاراں لکھاں کروڑاں صحابہ دے خون ٹپکے نے مگر خدا دی قدرت ہے کدے خدا فاسق و فاجر دے گناہگاراں کول بھی اپنی دین دا کم لائے لیندا ہے اس نے قرآن پاک دے اوتے زبراں زیراں اس بندے نے لائے نے حجاج بن یوسف نے قرآن مجید دے اوتے زبراں زیراں اس بندے نے لائے نے جس وقت کم جاری کر رہا سی کرا رہا سی کم اپنی کبینہ تو زبراں زیراں لوا رہا سی اس وقت روم دے عیسائی ایدی خدمت دے اندر آئے کوئی 10-12 عیسائی سن انہاں آکھیا بے گل سن تو مسلمانہ دا لیڈر بھی ہیں تے بڑا تیرا ایک روپ دے دب دبا ہے تے تو سنیا کہ حضور دے دین دا کم کر رہے ہیں رب دے قرآن دے اوتے زبراں زیراں لوا رہے ہیں تے مہربانی اس کر کے اسی تینوں خرباں ڈالر دینے ہیں ساڑھے تو لے لے قرآن دے وچ ایک آیت این یضیفہما کہ حضرت موسیٰ دے خضر علیہ السلام ایک بستی وچ گئے تے انہاں کھانا روٹی منگی تے انہاں بستی والا روٹی نہ دیتی او عیسائیاں دی بستی سی انہاں آکھیا کہ ساری قیامت تک ناک کٹ گئی ہے ساری بے عزتی ہو گئی ہے لہٰذا اے انہیں کر جڑی تلمی ایک زیر ہے نا ایک نقطہ ہے انہوں چوک کے اتے چلا دے ایک نقطہ اتے لا دے گا 2 نقطے بن جائے گی تے جدو تے بن جاسی اس وقت او دا معنی اے ہو جاسی بے انہاں وستی والیاں کھانا دیتا ہے لہٰذا مہربانی کر خرباں ڈالر تیرے قدمت تے پیسے دے نچھاور کاتے نے بوریاں تے مہربانی کر بے ایک نقطہ تلو چوک کے اتے چلا دے ایک نقطہ اور لا دے تیرا جانا کوئی نہیں قیامت تک ساڈا کم بن جامنے ساری ناک اچھی ہو جاونی ہے حجاج بن یوسف نے کی آکھیا
انہیں آکے بہ جاؤ میں تاری ہنے ضیافت کردہ مہمان نوازی ہنے کردہ. انہیں 12 عیسائیاں نو بٹھا کے گھر گیا تے تلوار لے کے آیا. سارے 12 عیسائیاں دا سر قلم کر کے مولا دی بارگاہ سر چک کے آکھیا کہ مولا تو میں نو جانتا ہے میں گناہگار بھی ہاں, سیاہکار بھی ہاں, بدکار بھی ہاں, قاتل بھی ہاں, مگر میں مولا تیرے قرآن دے وچ غرداری دے محمد مصطفیٰ دی شریعت تا میں بغیرت نہیں ہو سکتا, مر سکتا, کروڑوں خربوں ڈالر فرمایا ٹھکرا سکتا, مگر محمد دی شریعت تا بغیرت نہیں ہو سکتا. فرمایا چوک جا بھائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہیں آکھیا میں مر دے سکدا, کروڑوں خرباں بوریاں ڈالر اے ٹھکرا سکدا, پر محمد دی شریعت نال غرداری نہیں کر سکدا. فرمایا لوگو ایماندار ہووے کہ جیڑا مرد جاوے اپنے بچے دا قربان کر دے. میرے مصطفیٰ نے فرمایا کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. حضور نے فرمایا اس وقت تک کوئی مومن ایماندار ہی نہیں ہو سکتا جب تک اپنی آل اولاد اپنے والدین سب تو بڑھ کے محمد مصطفیٰ دے نال پیار دے محبت نہ کرے, اس وقت تک وہ کامل ایماندار ہی نہیں ہو سکتا. کسے کیا خوبصورت گل کی تھی, فرمایا کہ نماز اچھی, روزہ اچھا, زکوٰۃ اچھی, حج اچھا, باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا جب تک کٹ نہ مروں محمد مصطفیٰ کے قدموں پر, کامل میرا ایمان ہو نہیں سکتا. فرمایا جب تک حضور کے قدموں پر نہ کٹ مروں, فرمایا کہ اس وقت تک کامل میرا ایمان نہیں ہو سکتا. اج توانوں تے مینوں تے ڈارے بے پرچا ہو جامنے تے سارے بچے پیچھے رول جامنے نے, اسی پتے کی ہو جامنے. اوئے جیلاں جواناں واسطے بنیاں نے, تاریخ پڑھ کے دیکھو, امام بخاری دا جنازہ جیل وچوں نکلیا ہے, امام احمد بن حنبل دا جنازہ جیل وچوں نکلیا ہے, کئی صحابہ دے جنازے جیل وچوں نکلے نے. اور سنو او خاتم حسین رضوی جنہیں مسلمانوں دے سنیاں دے بچے دے گھٹی دے اندر یا رسول اللہ دا نعرہ دے کے گیا ہے, جدو جیندہ سی ادو امیر المؤمنین امیر المجاہدین دا لقب سی, جدو مریا خدا دی قسم ہے غیب و آواز آ رہی سی عاشق کا جنازہ ہے, ذرا گھوم کے نکلے, مدینے کی گلی ہے ذرا محمد کی گلی سے جھوم کے نکلے. فرمایا اور جڑے 100 شہید ہوئے نے اور رمضان شریف دے اندر تہاڈا کی خیال ہے بھئی وہ مر گئے نے؟ قرآن دا پیادے ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات, جڑے اللہ دی راہ وچ مارے جاون انہوں مردہ مت آکھو, او زندہ نے مگر انہاں دی زندگی نو تسی نہیں سمجھ سکدے. رب کعبہ دی قسم ہے میرا ایمان دے وجدان ہے, جڑے 100 بندے محمد دی نبوس واسطے عزت واسطے شہید ہوئے نے, ایک قبر اچ بعد جمن کے آمنہ دے لال دی پہلے زیارت نصیب ہو جائے گی. فرمایا تسی ویکھو انہاں دے فیس بک تے فوٹو, معلوم ہوتا موت آئی بھی کوئی نہیں, کیوں زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. معلوم ہوتا ہے کہ موت آئی بھی کوئی نہیں, معلوم این ہوتا ہے کہ مدینے والا خود انہوں دیدار کرا کے گیا ہے. فرمایا یار اپنے اندر وہ جذبہ غیرت ایمانی پیدا کرو. غیرت ایمانی کم از کم باقی کچھ نہیں کر سکتے. فرانس کتے دیاں تمام چیزاں نال بائیکاٹ کر دو, کی ہوندا پیا ہے اج فرانس کتے نو پتہ چلے ہے کہ اگر مسلمانہ دے نبی نال اس قسم دی اسی حرکت کیتی ہے لکھاں خرباں ڈالر دا گھاٹا پائے گیا ہے. فرانس پٹ رہا ہے, رو رہا ہے کہ مسلمانہ دے نبی دے سچے غلامہ نے وفاداری دا ثبوت دیتا ہے کہ تمام چیزاں نال بائیکاٹ کر کے دسیا نے. اوے فرانس کتیا اسی مسلمان گناہگار سیاہکار تا ہو سکتے ہیں, بر محمد دے غردار نہیں بلکہ محمد دے وفادار غلام ہیں. فرمایا کم از کم اتنی غیرت تا پیدا کرو نا کہ سادے اسی انہیں چیزیں استعمال کر رہے ہیں, سادے وچوں ٹیکس لائے کے
وہ سارے اتنے خرچ کر رہے ہیں، سارے مسلمانوں مرواون کا ذریعہ بنا رہے ہیں، میں اس اقبال شاہ دے قدموں دے اتوں اپنی جان ہی وار دیواں، اپنے بچے مسلمان وطنی مدنی نو وار دیواں، خدا دی قسم ہے جس اقبال شاہ نے ایم این اے نے قومی اسمبلی دے وچ کھڑے ہو کے پوری قومی اسمبلی نو ہلاک ہو سکیا، سنو اگر اتنی تانوں کان ہے فرانس دی نا تو ان دا قرضہ سی 78 کے 48 ڈالر دے نے فرمایا، انہیں آکھیا میں اپنی ساری جائیداد ویچ کے فرانس کتے دا قرضہ لہا دینا، مگر اس سفیر نو ملک بدر کرو۔ معلوم ہویا کہ دھرتی محمد دے غلاماں دی غرداراں دی نہیں، سارے لوگ جائیداد نال پیار کرنے والے نہیں، بلکہ ساری جائیداد تے عزت محمد مصطفیٰ دے قدم دو قربان کرنے والے بھی موجود رہے۔ فرمایا انہیں کہ سارا کچھ میں قربان کر رہا، اتنی کہان ہے نا تانوں، خدا دی قسم ہے قربان نہ جاواں۔ آباد ڈوگر مظفر گڑھ دا اج بھی حیات اللہ انہوں سلامت رکھے، سارے مولوی دے علماء دا احترام کردے نے اس وجہ نال کہ جس وقت ممتاز قادری نے گورنر نو ٹپایا نا تو اس وقت انہیں عدالت میں جا کے جوں کہ ممتاز قادری دے وزن دے مطابق میں سونا دینا دیت دینا، یہ 3 من ہو جاوے 5 من ہو جاوے جتنا ہو جاوے، انہیں آ کہ میرے کو سونا تو لو مگر خدا محمد مصطفیٰ دا سچا عاشق انہوں رہا کر دے۔ وہ ممتاز قادریہ کیا بات دو کر تیری عظمت نو سلام، تینوں پتہ نہیں کہ ہر رات میں نو جیل وچ محمد مصطفیٰ دا دیدار نصیب ہوندہ ہے۔ فرمایا ہر رات فرمایا حضور دا دیدار میں نو نصیب ہوندہ ہے، تیری عظمت نو سلام۔ خدا دی قسم ہے کوئی رشتہ دار بھی نہیں، کوئی قریبی رشتہ دار بھی نہیں، آباد ڈوگر آج بھی موجود ہے، اخباراں میں گل آئیے، انہیں آکھیا میرا رشتہ دار نہیں مگر میں رشتہ داری دی وجہ نال اندے نال نہیں کردا پیا، اس وجہ نال کردا پیا کہ محمد دا سچا غلام ہے، انہیں گستاخ نو ٹپایا ہے، فرمایا اندے وزن دے مطابق میں سونا دینا انہوں ایک رہا کر دو۔ ممتاز قادری نے آکھیا مینوں رہائی نہیں چاہیے، آباد ڈوگر ہر رات وچ محمد دا دیدار نصیب ہوندا ہے۔ فرمایا عرض کر رہے سی کہ مولانا روم رحمت اللہ علیہ نے مینوں گل یاد ہے کہ تسی بھلا گئے ہو، بیٹھے ہو کہ بھاگے ہو؟ ماشاءاللہ مولانا روم رحمت اللہ علیہ نے وہ گل لکھی مثنوی شریف کے اندر کہ 3 بندے سفر کر رہے سن، ایک مسلمان سی، ایک عیسائی سی، ایک یہودی سی، بستی کول گئے، انہیں شام دے وقت انہوں افطاری واسطے حلوے دا ایک تھال پیش کیتا۔ عیسائی دے یہودی نے آکھیا بھی مسلمان نو ہے روزہ، آپ اگر شام دے وقت کھاواں گے نا دے اے مسلمان زیادہ کھا جائے گا۔ قرآن تے فیصلہ ہے وقالت الیہود لیست النصارى، بھئی یہ جڑے یہود و نصارہ نے کدے تواڈے خیر خواہ نہیں ہو سکدے، انہاں نوں تسی خون جگر دا خون بھی کڈ کے پلا دو نا دے اے کدے تواڈے خیر خواہ نہیں ہو سکدے۔ اس یہودی تے عیسائی نے آکھیا کہ مسلمان تو ہے روزہ، یہ حلوہ تو سارا یہ کھا جائے گا تے اسی اویں رہ جاواں گے۔ انہیں آکھیا بھئی اس طرح کرنے ہیں، اس حلوے دی پرات نوں اپاں رکھ دینے ہیں تے مڑ سو جانے، صبح اٹھاں گے خواب ویکھاں گے رات نو، جیندا خواب آلہ ہوئے گا او بندہ حلوے کھاون دا مستحق ہوئے گا۔ مسلمان نے آکھا جی مینوں قبول ہے، کوئی گل نہیں، آپ رات کٹ لینے ہیں، روزہ پانی نال کھول لینے ہیں، مسلمانوں دے صبر تو بھی قربان جاویے۔ انہیں آکھا ٹھیک ہے جی، رات نو سو گئے، جدو صبح اٹھے نا تے انہیں پوچھا، پہلے سب تو پہلے یہودی نے آکھیا بھئی اج رات میرا نبی میرے خواب وچ آیا ہے، او مینوں لے گئے کوہ طور دے اتے دے میں مختلف نظارے ویدا رہ گیا، اتھے میں بڑے نظارے ویکھے نے، اتھے کوہ طور دے میں چلا گیا۔ عیسائی بولیا، اس آکھیا کوہ طور دا زمین دے اتے ہے، اج رات میرا نبی میرے کولو عیسیٰ پاک ہے، او مینوں اسمانہ دے لے گئے تے میں اسمانہ دے مختلف چیزاں دے نظارے ویکھدا رہ گیا۔ مسلمان نو پوچھو نے مڑ تو سناویں تینوں کی خواب آیا ہے؟ اس آکھیا میرا نبی میرے خواب وچ بھی آیا ہے۔ انہیں آکھیا مسلمان اٹھ، سحری دا ٹائم ہو گیا ہے، یہ تھال سامنے پی آئی، انہوں کھا لے، تناول فرما لے، میں محمد دا اپنے نبی دا آکھا منتے ہوئے فرمایا کہ وہ تھال کھا لیا ہے۔ انہیں آکھا یار سانو دا سڈیا، انہیں آکھیا آوازاں بڑیاں مارے نے مگر دور بڑے گھنے سے ہو، تسی دور سی آواز میری سنی کوئی نہیں۔ فرمایا مسلمان ہر حال وچ مر سکتا ہے مگر روزہ نہیں چھوڑ سکتا، ماہ سیام دا احترام کر سکتا ہے، رب دے قرآن دا احترام کر سکتا ہے۔ نہ جانے کہ رب کیڑی گل دے بندے نو بخش دیندا یار، اللہ دی بارگاہ وچ پتے رب نو کیڑی عطا پسند آ جائے، ایک سجدہ ہی قبول ہو جاوے، کوئی ایک گل بھی قبول ہو جاوے، اور یہ قبولیت کا مہینہ ہے، رحمت العشرہ گزر گیا ہے، اگے مغفرت العشرہ شروع ہو گیا ہے، مغفرت والا عشرہ شروع ہو گیا ہے۔ اللہ فرما دے کوئی ہے میرے تو منگن والا کہ میں انہوں عطا فرما دے ماں،
کوئی ہے بخشش منگن والا میں ان کی بخشش فرما دیواں. اللہ فرماتے ہے کوئی جنت دا طلبگار میں انہوں جنت عطا فرما دیواں. کوئی ہے حوض کوثر دا طلبگار میں محمد دے ہتھوں سے حوض کوثر عطا فرما دیواں. فرمایا یہ مہینہ بڑی رحمت والا مہینہ ہے، اور بالخصوص غریباں، مسکیناں، یتیماں، بیوہ عورتاں دا اس مہینے میں خیال رکھنا. ہر مسلمان دے اتے فطرانہ واجب ہے. 110 روپے فطرانہ علماء نے اعلان کیتا ہے. ویسے 102-3 روپے بنتے نے. 110 روپے فی کس تے حساب نال، یعنی فی بندہ، وہ بچہ ہوئے روزہ رکھیا ہے نہیں رکھیا، ایک دن دا 1 منٹ دا بھی بچہ پیدا ہویا ہے، او دو تے بھی فطرانہ واجب ہے. اور فطرانے دا صحیح معنی دے اندر او بندے حقدار نے جڑے مستحق نے. اپنے چک دے اندر الحمدللہ احساس انسانیت نام دو نوجوان کم کر رہے ہیں. الحمدللہ غریباں نو ماہانہ راشن دے رہے ہیں. جنہاں دے چولہے بجھ گئے سن انہاں دے چولہے جلا رہے ہیں، انہاں نو آٹا پیش کر رہے ہیں، دیگر خورد و نوش دیاں چیزاں پیش کر رہے ہیں. تسی لوگ اپنا صدقہ یا فطرانہ یا جس مصرف دے وچ بھی جو چیز بھی انہاں لوگاں نو بھی دیونا چاہو تو او بھی اپنا مستحقین لوگاں تک بہترین طریقے نال پہنچا سکتے ہیں. اللہ سب دے روزے نماز اپنی بارگاہ قبول فرما کے مصطفیٰ دی غیرت عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.